ساڈے مذہب دی لکھاں اولیاء سنیاں دے پیر سونے سنیاں دے پیر سونے ساڈے مذہب دی یاری والا پیر ساڈے مذہب دی یاری والا پیر جیڑا بدلی وچ دیوا محبت مصطفیٰ دائے میرے نبی دے صحابہ تو لے آج تک بھیجتے صحیح میرے نبی دے دیوانے میرے نبی نال پیار کرنے والے صحابہ دی سیرت پڑھ کے ویکھو تے صحیح سیدنا صدیقی اکبر نو پوچھ کے ویکھو رضی اللہ تعالیٰ سیدنا عمر فاروق نو ویکھو سیدنا عثمان غنی نو ویکھ لے سیدنا مولا علی شیر خدا نو ویکھ لے آؤ میرے نبی دے بلال نو ویکھ لے میرے نبی اکھا میری ہون